نائلہ ریاض بٹ صاحبہ۔ السلام علیکم جی۔ چراغ دین استاد دامن صاحب دی یاد واسطے ایہہ محفل جیہڑی اج سجائی گئی اے۔ ایہہ مشاعرہ اوہناں دی، تسی کہہ لو کہ اوہناں دے ریفرنس نال جیہڑا وا اوہ کیتا جا رہیا اے، تے اس لئی میں پنجابی کلام ای جیہڑا وا اوہ پیش کراں گی۔ صاحب صدر دی اجازت نال نظم دا عنوان اے چپ دا جاپ۔ مینوں ڈولی پا کے ٹوریا، مینوں ڈولی پا کے ٹوریا تے ہجر دا چڑھیا تاپ۔ مینوں ڈولی پا کے ٹوریا تے ہجر دا چڑھیا تاپ۔ میری جیب نوں جندرے مار کے تے چابی رکھ لئی آپ۔ مینوں ڈولی پا کے ٹوریا تے ہجر دا چڑھیا تاپ۔ میری جیب نوں جندرے مار کے تے چابی رکھ لئی آپ۔ میں انبڑی نوں کی آکھدی، میں انبڑی نوں کی آکھدی، میتھوں مکھ پرتایا باپ۔ میں غم دی بکل مار کے تے چپ دا جپیا جاپ۔ میں انبڑی نوں کی آکھدی، میتھوں مکھ پرتایا باپ۔ میں غم دی بکل مار کے تے چپ دا جپیا جاپ۔ میرے کنیں چپ دا شور سی، میرے کنیں چپ دا شور سی، تیری کتھوں سندی جاپ۔ ایہہ اوکھا پینڈا لیکھ دا، جیہنوں کوئی نہ سکیا ناپ۔ تیرے ہتھ وچ لجاں میریاں، مینوں کج لئیں سائیاں آپ۔ میری اک ہور نظم تھوڑی جدت لے کے، میں اک دو پرانیاں ساڈیاں جیہڑیاں لو سٹوریز نیں، اوہناں نوں میں نواں تھوڑا روپ دین دی کوشش کیتی اے جدیدیت نال۔ اوہدے چ نواں مرزا کافی پسند کیتی جاندی اے۔ میں مرزا وکھری سوچ دا، میں مرزا وکھری سوچ دا، میری ویلے اتے اکھ۔ میں توڑے جندرے ریت دے، ہن پچھلی آس نہ رکھ۔ جگ مہنے طعنے مارنے تے پت ہو جانی ککھ۔ جے عشق ویراں دا ماردا، جے عشق ویراں دا ماردا، اس پینڈے پیر نہ رکھ۔ رل جھوٹی پینگھ وصال دی، ہن لئیں توں میری پکھ۔ میرے تیر نہ ٹنگیں رکھ تے، میرے تیر نہ ٹنگیں رکھ تے، میں سانبھاں دشمن لکھ۔ ہن عمراں تیک نہیں سوونا، ہن عمراں تیک نہیں سوونا، لیا مزہ نیندر دا چکھ۔ میری گھوڑی ٹاپاں ماردی تے اڈدے جاندے ککھ۔ میری گھوڑی ٹاپاں ماردی تے اڈدے جاندے ککھ۔ توں صاحباں سچے قول دی، ہن ہوویں نہ توں وکھ۔ مینوں رکھاں سوہنے رب دیاں، جگ ویکھے میری دکھ۔ واہ واہ، تالیاں۔ بہت خوب۔ زبان دے ناں اک چھوٹی جیہی نظم کر کے۔ میں گج کے بولی چکنی، میرے گدھا پاؤندے پیر۔ میں گج کے بولی چکنی، میرے گدھا پاؤندے پیر۔ میں ککلی پاؤنی ویر وے، رحمانی بھائی، میں ککلی پاؤنی ویر وے، تیری پگ دی منگ کے خیر۔ میں وچ ترنجناں کوکنا، پا سارے جگ نال ویر۔ میں چرخے کت کے پونیاں، میں چرخے کت کے پونیاں، پراں چھکو شکر دوپہر۔ سانوں ہن سمجھانے لگیاں، کی ڈھایا اسیں ایہہ قہر۔ ساڈی جیبھ تے گلاں مٹھیاں، ساڈی جیبھ تے گلاں مٹھیاں، ساڈے اندر بھریا زہر۔ اسیں اپنی رہتل بھل کے تے آپ کمایا ویر۔ اسیں اوبڑ بولی بولدے تے ماں بولی نال ویر۔ اٹھ ماں بولی دیا راکھیا، تیری ساہ ساہ منگاں خیر۔ بہت خوب، بہت خوب۔